مسند احمد دی حدیث ہے، میرے پیغمبر فرماندے نے ان غاد الشہر قد حضرکم فیہ لیلۃ خیر من الف شہر، فرمایا مہینہ تواڈے کول آ گیا جدے اندر ایک رات ہے جڑی ہزار مہینے تو بہتر ہے۔ فرمایا من حرم فقط حرم خیر کل، جڑا جدے تو محروم رہ گیا وہ ساری خیراں تو محروم رہ گیا۔ یعنی جڑا اس رات تو محروم رہ گیا، اس رات کو اگے میں حدیث میں بیان کر جاگیا نہیں، حاضر ہویا نہیں اس رات کو، اور ساری خیراں تو محروم رہ گیا۔ کیوں؟ ایتھے تو کسی چیز دی تقسیم ہوندی ہوئے، بھائی ایتھے سارے مسجد چاجو سائیاں والی مرکزی مسجد دے اندر ایتھے پلاٹ تقسیم ہونگے، ایتھے مقام تقسیم ہونگے، تے ملنا اونوں ہے جیڑا حاضر ہے، جیڑا حاضر تے جیڑا حاضر ہی نہیں، تے ہن ایڑی تقسیم ہونی ہے نا، جن نے تقسیم نو لے لیا انہیں بنا لئی قسمت۔ یہ دا مطلب ہے قسمت بندہ اپنی آپ بناندہ ہے، جڑا چھال مار کے پرن ٹو گیا انہیں قسمت کتوں بنا لی ہے۔ اے رات جے قسمت بنان والی، قسمت بناندہ بندہ اپنی آپ، تے بناندہ طریقہ کی ہے لیلۃ القدر نو جاگے، تے جاگ کے کرنا کی ہے، موٹر سائیکل دی کالا دے بینسری سارے فیصلہ بازیاں گلیاں کماندہ رہے، میں جاگیا، اما میں ساری رات جاگیا۔ جاگنا کیویں، جاگنا کیویں، جاگنا کیویں میں جاگن دا طریقہ سکھو، قسمت بنان دا طریقہ سے۔ فرمایا نبی پاک علیہ السلام فرماندے اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، انا انزلناہ فی لیلۃ القدر۔ معزز سامعین حضرات، اگر اردو دی تو سب نو اچھی سمجھ ہوندی ہے تو اجازت ہے آج میں اردو جی کو گزارشات کرا۔ اور میرا سب اردو سنیا نہیں، میرا بلاتی اردو ہی سن کے ویکھ لو۔ ایک ہے تقدیر، ایک ہے مقدر، ایک ہے قسمت، قسمت نصیب۔ تقدیر کہندے نے اللہ دا او فیصلہ جیڑا مخلوق نو نظر نہیں آندا، صادر ہون تو پہلا۔ مقدر او ہے جدے حق اندر اللہ دا او فیصلہ ہو جائے، اس مخلوق جو او جڑا مخلوق کے او دا بن گیا مقدر۔ اس مقدر دی تقسیم دا نام ہے قسمت۔ جن نے او دی تقسیم حاصل کر لئی انہیں اپنی بنا لئی قسمت۔ مقدر بناندہ ہے اللہ، جیسے چاہے ویسے بنائے۔ قسمت بناندہ ہے بندہ اپنی آپ۔ ہن قسمت کیویں بناندہ ہے؟
قسمت بنان دا ٹائم کیڑا ہے، قسمت بنان دا ویلا کیڑا ہے، آج میں انشاءاللہ عرض کرنا ہے۔ کئی احباب چونکہ قرآن پاک نے کیا ہے نا، انسان بڑا اجلت پسند ہے، خیر آئی اللہ نو بھول گیا، پریشانی آئی تنگی آئی واہ ویلا کر لگ پیا، ہائے میری تے قسمت ہی سڑ گئی، ہائے میری قسمت نو کی ہو گیا۔ جو بھی ہو گیا وہ تو آپ ہی اپنی اچھی قسمت بنائی ہے، اللہ نے نہیں بنائی، اللہ نے مقدر بنایا ہے۔ قسمت سڑی ہے تاوی تیری غلطی، تری ہے تاوی تیرا عمل۔ لون تسی توجہ نال سماعت فرمانا ہے تے اپنی اپنی قسمت بنانی ہے چنگی۔ لون تینہ گلہ تے تسی غور کرو۔ پہلی گل تقدیر، تقدیر اللہ دا فیصلہ، اور تقدیر دے لئے 3 مرحلے۔ پہلا مرحلہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماتے نے، صحیح مسلم دی حدیث، فرمایا اسمانہ تے زمینہ دے بنن تو 50,000 سال پہلا ہر پاسے پانی ہی پانی، ہر طرف پانی ہی پانی، اللہ پاک دا عرش پانی تے وے، نہ زمین بنی نہ اسمان بنے، اللہ پاک دا عرش پانی تے، پانی اجے بھی زمین نلو زیادہ ہے۔ زمین چلو ضمناً بات آئی، یہ بھی تواڈے علم چ بات آئی، زمین کیویں بنی؟ میرے اللہ دیاں قدرتاں تے کدی غور کریا کس قدر میرا اللہ قادر ہر چیز۔ حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، فرمایا ہر پر طرف پانی ہی پانی سی، رب العالمین نے جتے مکہ مکرمائے اتھے زمین دا ٹکڑا پیدا فرمایا، جڑا زمین دا ٹکڑا 1000 سال تک زمین پانی دے اتے تیر دا رہا، 1000 سال پانی دے اتے رہا۔ 1000 سال تو بعد اللہ پاک نے ایک ٹکڑے دے وچوں زمین کنڈی جڑی چاروں طرف پھیلا دی تھی، اور اس ٹکڑے دا نام رکھ دیتا مکہ۔ مکہ دا معنی ہے ناف، ناف پوری زمین دا سنٹر ہے، اتواڈے تے میرے جسم دی ناف پوری زمین پورے جسم دا سنٹر، مکہ ناف پوری زمین دا سنٹر، ناف مکہ مکرمہ دی زمین ساری زمین دی ناف ہے، اس واسطے دا نام رکھ دیتا مکہ۔ ایک اور بھی مکہ مکرمہ دا نام ہے قرآن پاک دے اندر ام القرآن، ام القرآن بستیاں دی ماں۔ کیوں بستیاں دی ماں؟ کہ جنیاں بھی دنیا دیاں بستیاں نے اینا ساریاں بستیاں دی زمین مکہ مکرمہ دی زمین دے وچوں نکلی، وچوں نکلی زمین ساری دی ساری زمین دے وچوں نکلی،
اے مکہ مکرمہ دی زمین ہن پوری دنیا دی زمین دی بن گئی ماں ام القرآن. چلو باقی تفصیلی گلنا زمین کی ہے یہ پھر کس ویلے. ہن میں اپنے عنوان تے آ اے میں تانوں تعارف کرا دیتا ہے زمین کس طرح بنی ہے. ہن بات تے غور کر دے جانا. زمین اسمان دے بنن تو 50,000 سال پہلا اللہ پاک نے ساریاں مخلوقاں دی مجموعی تقدیر بنائی ہے. میں اینیاں مخلوقاں پیدا کراں گا انہاں دے وچوں فلانی مخلوق نو میں سنگ لگاواں گا. فلانی مخلوق دی خوراک ہوے گی فلانی مخلوق دی خوراک ہوے گی گھاس وغیرہ. فلانی مخلوق دی خوراک ہوے گی گوشت. فلانی مخلوق دی خوراک ہوے گی موتی. فلانی مخلوق دی خوراک ہوے گی روٹی وغیرہ. ان فلانی نو میں اینے کن لگانے نے فلانی دے ظاہر کن دے فلانی دے باطن کن دے. اور ساریاں تو جتنیاں مخلوقاں نے انہاں دی مجموعی تقدیر یعنی ساریاں مخلوقاں دے بارے جڑا مجموعی فیصلہ اللہ پاک نے فرمایا زمینہ اسمانہ دے بنن تو 50,000 سال پہلا فرمایا. 50,000 سال پہلا تقدیر بنائی. یہ پہلا مرحلہ. دوسرا مرحلہ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ وہ بیان کر دینے فرما دینے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دینے توڑے چکر بندے دی تخلیق و دی ماں دے شکم دے اندر اس طرح کی جان دیئے. پہلے 40 دنہ دے اندر نطفہ جمدہ رہندہ ہے پھر اگلے 40 دنہ دے اندر او جمعیات نطفہ جمع خون دی شکل میں اختیار کر جاندہ ہے. وہ شدہ تھڑا بن گیا خون دا. پھر اگلے 40 دنوں دے اندر اوہی جڑا خون گوشت بن گیا اور پوست بن گیا ہڈیاں بن گیا ٹانچہ تیار ہو گیا. 3 یہ گزرے نے یعنی 4 مہینے پورے ہو کے تے 5ویں دے کچھ دن گزر جاندے نے تے اجے ادے اندر روح نہیں پھکی گئی. اے جڑا ماں دے شکم دے اندر ٹانچہ تیار ہویا ٹانچہ اجے دے اندر روح نہیں پھونکی گئی. ٹانچہ ہو گیا تیار روح ایتھے نہیں. روح کتھے وے جڑی اس ٹانچے وے چانی ہے روح کتھے وے. وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِنْ بَنِي آدَمَ مِنْ ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ. سورت آراف اللہ پاک فرما دینے او ویلا ویکھو جدو تواڈے رب نے بنو آدم دے کولوں وعدہ لیا. کتھوں بنو آدم آئے نے اینا دے باپاں دیاں پشتاں دے وچوں کڈیا اینا نو. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث جڑی اس آیت دی تفسیر مسند احمد دے اندر رب العالمین نے میدان عرفات دے اندر حضرت آدم علیہ السلام نو حضرت آدم دی پشت دے وچوں قیامت تک آن والی اینا دی اولاد دیاں روحاں نو کڈیا سامنے کھلا رہا. فرمایا الستو بربکم دسو میں تہاڈا رب ہاں کہ نہیں. میری بھی روح تہاڈی بھی روح ساریاں نے جواب دیتا بلا. کیوں نہیں تو ساڈا رب ہے. اور قرآن پاک تے حدیث دے وچوں پتہ چل گیا روحاں کتھوں نکلیاں. ساڑھے باپ حضرت آدم دی بولو ذرا پشت وچوں نکلیاں. پتہ چلیا کہ روح دی ماں دے شکم دے اندر ٹانچے دے اندر روح آن تو پہلے روح دا ٹھکانہ کیڑا باپ دی پشت. کو سمجھ آ رہی ہے کہ نہیں. ماں دے شکم دی اندر ٹانچے دی اندر آن تو پہلے روح دا ٹھکانہ ہے باپ دی پشت. شادی ہوئی
6 مہینے گزر گئے، سال گزر گیا، اولاد نہیں ہو رہی۔ لڑکے دی ماں بولی بیٹا نو طلاق دے دے، کتھوں منحوس بہو آ گئی ہے، ایدے وقت اولاد نہیں ہو رہی۔ جملہ بڑا معروف ہے کہ مقدر بیوی دے نصیبہ ویچے، بیوی دے مقدرہ اندر رزق اولاد، مرد دے مقدرہ دے اندر ہے۔ جملہ مشہور ہے، تو سب سنیا کہ نہیں؟ ایک جملہ ٹوٹلی ٹھیک نہیں، غلط ہے، ایک قصہ۔ 2 جز نے، پہلا جز جڑا کسے حد تک مکمل نہیں، کسے حد تک درست ہے، دوسرا بالکل غلط ہے۔ حضرات رہن بات توجہ فرما دے ڈایا جے بات اور کر دے ڈانا، ہن ٹانچے دی بات کر لگا ماں، ہن باپ دی پشتی اندر گندی ہے روح، نی اماں نی پہنا تو اپنی بہو نو طلاق پہ دوانی ہے، ایدے ول اولاد نہیں ہو رہی۔ جدوں تیرے باپ بیٹے دی پشت اندر روئی نہیں، اے بی بی ٹانچہ تیار کدے واسطے کرے گی؟ طلاق نو نہ دعا، پتر نو دعا، یہ دا کی قسم؟ تو انہوں ویسے سمجھ کوئی نہیں آئی گال دی۔ طلاق اس گل تو دعا رہی ہے، اس گل تو طلاق کہ اولاد نہیں ہو رہی۔ ہاں میں ایک گل دا اعتراف کرا، عورت دا شکم تھی، عورت دا شکم مشینری، مشینری کا دی انسانی ٹانچہ تیار کرن والی مشین ہے عورت دا شکم۔ مشین تے مشین دے اندر خرابی بھی پیدا ہو سکتی ہے، جتنیاں مشینریاں نے اچھا کم کر دیا نے، لیکن کئی مرتبہ خرابیاں بھی پیدا ہو جاندیاں نے۔ میں ماننا ادھے اندر خرابی پیدا ہو سکتی ہے، جیڑی اس مشینری اندر خرابی پیدا ہوندی ہے، اس خرابی دا جڑا مجموعی نام ہے اوے 18 نام سنے آجے، فلانی بی بی نو 18، فلانی بی بی نو 18 دیاں 18 قسمان، پرانی تحقیق نمی تے ود گئی آنے، پرانی تحقیق 18 قسمان آ گئی، 18 قسمان آ گئی نے 18 دیاں، اونا چو میں چاندز کر بیٹا میرے والے میں تو اڑیاں ٹوہاں چھڑا دے نہیں جس انجی تو ساس دے رہے۔ شیطان روزیاں میں سارے شیطان نہیں بجے ہوندے بھی چو کئی کھلے بھی ہوندے ہیں جڑے تو انہوں سننا نہیں دیتے، سارے نہیں بج دے شیطان۔ کسی لئے بھی دساں گا کیڑا روزیاں میں شیطان بج دے کیڑا کھلا رہی دا آڑا بندے دا نفس شیطان ہے، یہ روزیاں بھی کھلا ہی ہوتا ہے، اور بھی کئی شیطان کھلے ہوتے ہیں روزیاں چھے۔ حضرات ذرا بات توجہ فرما دے ڈایا جے بات غور کر دے جانا عرض کر دیتا ہے، ہن بات جڑی میں کر رہی ہوں تسمات فرما دے جانا، بات عرض کر دیتی ہے بی بی دا شکم جڑا مشینری ٹانچہ تیار کرنے والی ہے، یہ اندر خرابی پیدا ہوگی، 18 دی بیماری آ گئی، کدی تے جناب حمل ہندہ ہی نہیں، یہ بھی ایک قسم ہے، کدی اللہ پاک نے امید نہ دیتی ہے، دوجے تیجے مہینے ضائع ہو گیا، کدی 7ویں مہینے دا ٹانچہ تیار ہو کے روح بھی پھوکی گئی ہے، لیکن ماں دے شکم اندر بار بار بچہ فوت ہوندا جا رہا ہے، کدی پیدا ہویا بچے تے نیلے پیلے داغ نے منچو چاگے بچہ فوت ہو گیا، کدی صرف بیٹیاں ہی بیٹیاں پیدا ہو رہی ہیں، بیٹا پیدا ہو ہی نہیں رہا، یہ بھی 18 دی ایک قسم ہے۔ نبی پاک علیہ السلام سے پدے کلو پوچھیا گیا حضرت جی اوہی مرد دے اوہی
عورت ہے کدی بچہ پیدا ہوندا کدی بچی پیدا ہوندی ہے فرمایا جدو مرد دا جوہر غالب آندا ہے اس ویلے بیٹا پیدا ہوندا ہے جدو عورت دا جوہر غالب آندا ہے اس ویلے بیٹی پیدا ہوندی ہے جدو ٹھرا دی بیماری اس قسم دی لگدی ہے اس ویلے ایسا ہوندا ہے مرد دے جراثیم جڑے کمزور ہو جاندے نے عورت دے ایکٹیو تو ایکٹیو ہو جاندے نے پھر جوہر عورت دا غالب رہندا ہے جدے نال بیٹیاں ہی بیٹیاں پیدا ہوندیاں نے بار بار یہ علاج کروانا جائز 18 ہے کی 18 بیماری میری تحقیق دے مطابق ہے ہی جادو 100%. 18 بیماری لگتی جاتی میرے کو ہن تک جتنے بھی کیس آئے 18 دے متعلقہ 18 دے متعلقہ جتنے کیس آئے ہن تک کوئی ایسا کیس میں نہیں دیکھیا کہ جنہیں پیچھے جادو نہ ہو میں اپنی مصروفیات واسطے دن مخصوص کیتے ہیں فلاں فلاں دن بیٹھا کر گا تاڑی مہربانی اسے دن میرا رابطہ کریا کر ہن سفارشیں شروع وہ 2 دن تو اگے پیچھے اپنی مصروفیات دیاں کدی حاجی راشد صاحب دی کال آ گئی کدی فلانے حاجی صاحب دی تاڑی مہربانی او بھائی میں 2 دن رکھے نے ہفتے دے میرے باقی بھی مصروفیت اور یہ تواڈی گل ٹھیک ہے پر میرے خاص نے دا یہ پیشنٹ نو دیکھو چل سوچا مت وجن دی قیمت دیکھنے پہ بات جڑی عرض کر رہے بیماری لگی ہے روحانی بیماری اللہ پاک دی سونے محبوب پیغمبر فرماتے نے دنیا تے کوئی بیماری ایسی نہیں جدا اللہ پاک نے علاج نازل نہ کیتا ہوئے سوائے موت دے بڑھاپے دے موت اور بڑھاپے تو علاوہ ہر بیماری دا علاج بھی اللہ نے نازل کیتا ہے ہونے بیماری ہے اگر کسی بی بی نو بیماری لگ گئی ہے تے وہ دا علاج کرواؤ علاج کرواؤ ادا علاج کرواؤ اللہ پاک اگر اے تیرے بیٹے دے مقدران دے اندر اولاد دے اگر تیرے بیٹے دی پشت اندر روحانے اللہ پاک اولاد دے دے بے گا اور جیڑی میں بات کرنا چاہنا تے توجہ فرما دے آجے اے گل میں دسنا چاہنا سا باقی زمنن بات آگئی دسنا کی چاہنا سا کہ روح دا ٹھکانا کیڑے باپ دی پشت جس میں نے 4 مہینیاں تو زیادہ گزر گے ٹانچہ مکمل تیار ہو گیا اللہ پاک نے ایک فرشتہ کلے آئے ماں دے رحم دے منہ دے آیا فرمایا اکتب عملہ و رزقہ و اجلہ و شقی او سعید میرے پیغمبر فرماندے نے اللہ پاک فرماندے نے فرشتے آ لکھ ادا عمل لکھے نے دنیا تے جا کے کیسے عمل کرنے نے ادھے رزق لکھے نو پوری دنیا اندر کنا پوری زندگی اندر کنا رزق ملنا ہے ادھی موت دا ٹائم لکھ لے انہیں کدو مرنا تے کتھے مرنا تے کیسے مرنا ہے ادھی لکھ لے نے بدبخت ہونا یا بد نصیب ہونا ہے انہیں چنگا بننا یا مندہ بننا ہے فرمایا اج تقدیر تقدیر پھر سمجھ لو تقدیر فیصلہ اللہ دا فیصلہ کون آخری فیصلہ لکھ اے بن گیا بندے دا مقدر اللہ پاک تقدیر لکھوا دے نے تقدیر انہیں تھے کئیاں لوگوں چلا کی سجے گی مولی صاحب دے اندر میرا کی جرم میں چوری کرنا میں ڈکا ڈالنا میں نشہ کرنا میں لوگوں دھوکے دینا او پتر کی گل او میرا کی مسئلہ کیڑی گل تیری کرنا لے جائے میرے گل دھیان کر حضرات رب بات توجہ فرما دے جایا دے جو میں بات کر رہا تاڑی عمر جڑی ہے نا سنن والی جڑی گل تو ہن سنی بڑھے ہون تک توڑے دماغ اندر وسط ہو جائے گی گل اللہ اکبر
حضرات بات توجہ فرماندے جے ہن کئیاں نے کہنے مولوی صاحب ساڈا کی قصور ہے جے میں چوری کرنا وا اللہ پاک نے میرے مقدراں میں لکھ دیتا ہے اے بندہ چوری کرے جدوں میرے مقدراں لکھی چوری ہے میرا کی قصور ہے میرے مقدراں اندر لکھیا میں فلانے نو قتل کرنا ہے میرا کی قصور ہے سوال پیدا ہو سکتا اکتب عملہ فرشتہ لکھ دے ایک بندہ بیمار ہو گیا تسی لے گئے ڈاکٹر صاحب دے کول ڈاکٹر جی یہ بندہ بیمار ہے تا علاج کرو ڈاکٹر نے کہہ دیتا ہے دیا رپورٹاں کراؤ ٹیسٹ دے کراؤ لیبارٹی دے وچوں فلاں فلاں ٹیسٹ کراؤ جدوں ٹیسٹ کرواندا ہے ڈاکٹر وہ ساری رپورٹاں چیک کردا ہے کہندا میں جانوں ٹیکا لانا ہے نہ انجیکشن لانا ہے نہ مینوں کوئی ٹیبلٹ دینی ہے لے جاؤ تہاڈا بابا چند دناں دا پرونا ہے 5-7 دن دی خدمت کر لو جو ہی 5-7 دن گزرے بابا جی فوت ہو گئے بے جی فوت ہو گئے تسی سارے کٹھے ہو کے ڈاکٹر دے جا کے گل پہ گئے تو ساڈا بابا مارے ہے انہیں کہا میں کیوں مارے کوئی انجیکشن لگایا ہے نہیں کوئی دوائی دیتی نہیں تو پھر میں کیوں مارے تو کہنا سے 5-7 دن چنے فوت ہو جانے ماریا ہی تو ہو سا کیا پڑے ہو مانسو میں نہیں ماریا میں جڑا علم پڑھے ہے نا میرے اس علم نے دسیا سی ایدے مشینری دا فلانا پرزا ڈیڈ ہو گیا بس اینا اچھلنا رہ گیا جدنا 5-6 دن دے گزر جان گے جو ہی کدا حصہ ختم ہویا کیونکہ ختم ہو رہا ہے مسلسل ایدی ڈیتھ ہو جائے گی کیونکہ ایدی مشینری جواب دے جائے ڈاکٹر دا محدود علم جڑا کئی مرتبہ غلط بھی ہو جاندہ ہے ڈاکٹر دے محدود علم نے دس دیتا کہ ایدہ پردہ ڈنڈ ہو گیا ہے جنہوں مکمل ختم ہو جائے گا اے بندہ فوت ہو جائے گا اور ڈاکٹر دے محدود علم نے خبر دے دیتی ہے لیکن میرے اللہ دا علم یقینی بھی ہے لا محدود بھی ہے اللہ پاک اے نہیں کہیں دے کہ لکھ میں اس بندے نو چور بنانا ہے میں اس بندے نو ڈاکو بنانا ہے میں اس بندے نو قاتل بنانا ہے بلکہ اللہ پاک فرماندے نے میرا علم اتنا وسیع ہے مینوں پتہ ہے دنیا تے جا کے کی کرنا ہے جو کرنا ہے اکتب عملہ لکھ لے اور تقدیر دی کو سمجھ آئی دیکھیں تقدیر تے یقین رکھنا ایمان دا بہت بڑا حصہ ہے اچھی اور بری تقدیر تے ایمان رکھنا یقین رکھنا اللہ اکبر کوئی ایسے حالات بن گئے کیوں بڑھے کیوں بڑھے تو کون ہے کیوں کہنا رہا اللہ اپنی مرضی والا انہیں جو چاہیا فیصلہ کیتا اللہ اکبر حضرات بات نہ توجہ فرمان دے آج اعتراض کرنے والے لوگ کی بڑے اعتراض کر دینے ایک عالم دین نو کسی اعتراض کر دیتا ویکھو جی ایک بندہ بڑھا ہو گیا 70-80 سال زندگی گزار کے فوت ہویا ہے ایک منڈا جوانی چڑھے آئے وہ دے ماں باپ نے بڑے پیسے لا کے انہوں ڈگریاں تے پہنچایا ہے بڑھا ماں پیو ہے انہوں نے مزدوریاں کر کے انہوں پڑھایا ہے جو ہی آیا ماں باپ دی خدمت دے قابل بڑھیا نوکری لگن دے قابل بڑھیا ڈیتھ ہو گئی کیا ہے اللہ دی زیادتی نہیں کیا ہے اللہ دی زیادتی نہیں بڑا افسوس ہویا بھائی اللہ دے فیصلے دے فلانا بندہ فوت ہو گئی کتے گیا سے میں افسوس تے گیا سے بڑا افسوس ہویا بھائی فلانے بندے اور تعزیت تے چلو گل مننے نہ رہی ہے میں تعزیت تے گیا افسوس کی ہے بڑا افسوس ہویا بھائی تہاڈا بندہ فلاں مر گیا اللہ دا فیصلہ جو غلط ہویا تاں افسوس ہو گیا تے افسوس تے نہیں گیا تعزیت تے گیا سیدہ فاطمہ آ رہی ہیں سن ابو داؤد دی روایت تے آپ جنازہ پڑھا کے آ رہے اللہ اکبر اور تسی پھر تے آنے لگ گئے ہو
پترا میرے ور ویکھ تو تیرا شیطان بڑا تگڑا ہویا ہے اللہ اکبر اینیاں قیمتی گلاں ہو رہی ہیں قرآن دیستیاں قیمتی گلاں تو انہوں پتہ ہے میرے مزاج دا میں روایتی تقریروں تو ہٹ کے اللہ دی توفیق میری کوشش ہوندی ہے میں تو انہوں معلومات دیاں کتابوں سنت میں تو ایک منٹ ضائع نہیں کرتا تجھے پھر اس طرح دی بے پرواہی کرو ہاں جی ذرا توجہ کتھے گل پہنچی سی چلو شکر میں تے کہ ہونے تو سارے جادو میں جکڑے ہو کیونکہ جنہوں جادو ہو جنہوں اکثر چیزوں پھلنیاں شروع ہو جاندی ہیں شیطان بھلاندہ ہے سورہ کہاں پڑھ کے دیکھو اوتھے یوشا نبی نو شیطان نے بھلاتا سی گل دسنی سی ہونا کہ مچھی فلان جگہ بیٹھے دریا ٹر گئی ہے کہنے لگے حضرت جی وہ اتنا ٹوٹ ٹوٹ کے تھکاتا ہی اوتھے کیوں نہیں دسیا انسانی کی لفظ انسانی الا الشیطان میں نہیں بھولیا مگر میرے شیطان نے بھلایا ہے حضرات ذرا بات توجہ فرما دینا آجے بات غور کر دینا نا جڑی میں بات کر لگا وہاں توجہ فرما دینا آجے افسوس اللہ دے فیصلے دے افسوس میرے محبوب پیغمبر جنازہ پڑھا کے واپس آ رہے نے مین گلی چوں لکھ گلی آئی ہے ادھر ایک بی بی آندھی نظر آ رہی ہے فرمایا لگتا ہے ٹور تو لگتا ہے میری بیٹی سیدہ فاطمہ ہے میرے پیغمبر رک جاندے نے حضرت فاطمہ قریب آئیاں میرے پیغمبر فرما دے نے بیٹا کدھروں آئی ہے ابو جی میں او فلانا فوجی آلے کرو میں تعزیت تے آئی ہوں افسوس کرنے گئی تعزیت کی ہے صبر تسلی بھئی جو ہو گیا نا یہ اللہ دی رضا سی اللہ دا فیصلہ سی تے جو ہو گیا ہے اللہ دی رضا اللہ دے فیصلے تے راضی رہا جے صبر کریا جے یہ تے بڑی بڑی عظیم شخصیات آئیاں نے اللہ دے فیصلے نے قبول کر کے چلیاں گئیاں نے تسی بھی فیصلہ قبول کرو صبر کرو صبر دا بدلہ اللہ جنت دے گا وغیرہ وغیرہ کلمات حضرات تو تھے انہوں نے کیا ہے ابو جی میں انہوں دی تعزیت تو واپس آ رہی ہوں اور بات لمبی ہو گئی عرض کرنا چاہنا مذرا بات توجہ فرما دینا آجے اللہ پاک بات جڑی کر رہی ہوں سا تقدیر دے حوالے نہ کر رہی ہوں سا بات لمبی نکل گئی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ کو تعالیٰ فرما دینے جنہوں جو ٹانچہ تیار ہو جاندہ ہے پھر اللہ پاک کو فیصلہ روح پھونکن تو پہلا لکھوا دیں نے اکتب عملہو یعنی ایدہ کی مطلب ہے کہ اللہ پاک نو اللہ دا علم نہ وسیع ہے اللہ نو پتائے نے دنیا تے کچھ کرنا فرمایا جو کچھ نے کرنا ہے لکھ بندہ بڑھ گیا مسیحتے آجی راشد صاحب دی یا میاں عمران صاحب دی نظر پہ گئی اے بندہ کسے مارتے کھلوتا ہی تھوڑی دیر لگی انہیں جتی چک لئی انہوں نے کہا میں اسی تو کیا سی نا کسے مارتے کھلوتا ہی انہیں اینا چکوائی ہے او بھائی ایسا کہ میں چکوائی ہے اور سانو تیڑی اللہ تعالیٰ نے کل جوتن اندازہ لان دے ہاں وہ دے انداز اس طرح دے ہن کے کسے مارتے کھلوتا ہے کو گل دی سمجھ آ رہی ہے کہ نہیں انہاں نو جڑی اللہ نے علم دیتا سی حص دیتی سی حص پانچ حاصل دے نا پانچ حواس خمسہ انہاں نے دے مطابق اس دے مطابق جڑا علم حاصل کیا انہاں دے مطابق دسیا وہی ہو گیا لیکن ساڑھے اندازے کئی غلط بھی ہو سکتے ہیں کیونکہ اسی خدا نہیں میرے اللہ دا کوئی فیصلہ اندازہ غلط نہیں ہوتا یقین نہیں ہوتا انہوں کہندے نے تقدیر
فرمایا لکھے نے دنیا تے جا کے کی کرنے تساں حدیث پاک بھی سنی ہے میرے پیغمبر فرما دینے دعا تقدیر نو بدل دیندی ہے یہ دا کی مطلب ہے یہ دا مطلب ہے اللہ پاک نو پتا سی اے دنیا تے آ کم کردہ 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 یہ دے حالات ابتر ہو جانگے پھر اچانک ایک حدیث سنے گا کہ دعا تقدیر نو بدل دیں دیئے یہ دعا کرے گا اللہ دی تقدیر بدلے گا یعنی وہ بھی یہ دی تقدیر میں لکھیا سی کہ دعا کرے گا تو جنہی سی نہ لکھیا پھر یہ دماغ چے گا لونی ہی نہیں تسی لکھ حدیثاں سنا دے جاؤ وہ دے ذہن چی نہیں ہو اللہ اکبر فرمایا اکتب عملہو ورزقہو اے لکھ دے مقدرہ دے اندر پوری زندگی دے اندر اینا رزق لکھ دیتا گیا دے مانگے مثال دے طور تے ذرا بات تے توجہ فرماندے ڈانے ایک بندے دے مقدرہ دے اندر اللہ پاک نے رزق لکھا دیتا نو پوری زندگی دے اندر 50 کروڑ دا رزق دینا 60 کروڑ دا رزق دینا ہے اور پوری زندگی دے اندر اینا رزق نو دینا اور یہ رزق جنہ سارے دا سارا ایک کو دن نہیں ملنا روزانہ برابر نہیں ملنا کدی ود کدی کٹ کئی ککھاں تو لکھاں در کئی لکھاں تو تلکل ایام نداولھا بین الناس اے اسی دل لوکاں در پھیر پھیر کے لے آنے کدی ککھاں تو لکھاں اندر لکھاں تو ککھاں دے اندر ان بات غور کر دے ڈایا دے ان کے جڑی میں گل دسن لگا کہ جڑا اللہ نے دے مقدرہ دے اندر رزق لکھیا پوری زندگی اندر انہوں 60 کروڑ دا رزق دینا ہے اور کنا کنا دینا ہے کنا کنا دینا ہے اے جدو تقسیم اللہ نے کرنی ہے اس تقسیم نو جڑا جا کے حاصل کر لوے گا ایدہ نام دے قسمت کو سمجھ آئی ہے مقدر دی تقسیم یار 60 کروڑ دا بھی لکھیا ہے ان آخروں دی تقسیم تے ہونی ہے نا انہوں اے سال 60 جو 10 کروڑ دا دینا ہے اے سال 1 کروڑ دا دینا ہے اگلے سال اینے دا دے یہ جڑی تقسیم ہے یہ دا بھی تو کوئی ٹائم بیلا ہے نا وہ تقسیم دا ٹائم بیلا پورے سال چو ایک رات ہے وہ بے لیلۃ القدر تقسیم والی رات جے قسمت بنانی جے قسمت پورے سال دی بنان واسطے ایک رات جے لیلۃ القدر کتھے لکھے ہے میں 2 مقام پڑھ لگا قرآن پاک جتھے لکھی ہے اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا انزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر آجڑا میں لفظ پڑھیا نا کل امر ایک کلو امر ہی پڑھیا جانا سی لیکن پیچھے من حرف جارا آگیا جدی وجہ تو کل اسم جر دیتا گیا ہے من دی وجہ من کل امر اگر من نہ ہوندہ پھر کلو امر پڑھیا جانا سی اللہ اکبر اے جڑا کلے ہمارے علم اپنے ذہن اندر رکھنا ہے ادا میں تواڈے سامنے دی تفصیل بیان کرنی ہے رب العالمین فرما دینے اسے اس قرآن پاک نو نازل کیتا قدر والی رات اندر تقدیر والی رات اندر
قدر کی ہے تقدیر. اساں اس قرآن نو نازل کیتا تقدیر والی رات دے اندر. جیڑی رات نو تقدیر مقدر تقسیم ہوندے نے اس رات اندر اساں نو نازل کیتا ہے. تانوں نہیں پتہ او رات کیسی ہے. او رات 1000 مہینے تو بہتر رات ہے. اس رات دی اندر حضرت جبریل علیہ السلام زمین تے آندے نے. فرشتیاں دے سردار حضرت جبریل دنیا تے آندے نے. حضرت جبریل دنیا تے تشریف لے آندے نے. کلے نہیں آندے, انہاں نال بڑے فرشتے آندے نے. کنے آندے نے؟ مسند احمد دی حدیث سن لو. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے زمین تے جننے کنکر نے انہاں کنکراں دی تعداد تو بھی زیادہ فرشتے اس رات نو نازل ہوندے نے. تنزل الملائکۃ والروح فیہا. تسی نلکے یا موٹر دا بور کران دے ہو, جدو تھلے ریت آنی شروع ہوندی ہو دے اندر روڑ بھی ہوندے نے. چلو یہ کرو ایک بور وے جننے روڑ ہوندے نے ذرا وہی گن کے بخار تو اٹھے بولتے ہو نہیں گنے جانے. کئی مرتبہ ریت منگوانے یا مقام تعمیر کرن واسطے روڑاں والی ریت آندی ہے. تو اٹھے تو دے کٹرالے دی ریت نہیں کیوں کرنی گنے جانے. فرمایا پوری زمین دے اندر جننے کنکر نے انہاں تو بھی زیادہ تعداد اندر فرشتے اتر دے نے. سوال یا اللہ تیرے اتے تنقید نہیں, تو جو کرنا ٹھیک, صرف سمجھن واسطے میں سوال کر لگا. یا اللہ انہیں فرشتیاں دی لوڑ کی پہ گئی انی تعداد کہ زمین دے کنکران دی تعداد تو بھی زیادہ فرشتے. اینج کہہ لو زمین دے وچ ایک پورے جنی جگہ بھی خالی نہیں, سب فرشتے ہی فرشتے. ایک پورے ایک پوٹا پوٹے جنی پپوٹا. یا اللہ انہیں فرشتے کیوں آگے؟ ہاں تے آئے کتھوں؟ بے اذن ربہم. فرمایا سارے فرشتے اپنی مرضی نال نہیں آئے, اللہ دے اذن دے نال آئے نے. پھر اللہ انہیں فرشتیاں دی لوڑ کی پہ گئی ہے بھی بے اذن ربہم من کل امر. فرمایا اس واسطے انہیں آئے نے کہ ساری زمین تے جنیاں مخلوقاں نے انہاں ساریاں مخلوقاں دے فیصلے جڑے پورے سال دے نے اے کے آئے نے. ایک اور مقام سنیا دے بسم اللہ الرحمن الرحیم حامیم والکتاب المبین. اللہ پاک فرماندے نے منو اس کتاب دی قسم ہے, منو کتاب مبین دی قسم ہے, منو کتاب مبین دی قسم ہے. سبحان اللہ, اللہ نے قسم اٹھائی کتاب مبین دی. کیوں قسم اٹھا کے اللہ پاک فرماندے نے انا انزلناہ فی لیلۃ مبارکۃ. اساں اس کتاب نو برکت والی رات میں نازل کیتا ہے. انا کنا منذرین, اسی اس کتاب دے ذریعے لوکاں نو ڈرانے ہاں, اللہ تو ڈرانے ہاں, عذاباں تو ڈرانے ہاں, نافرمانیاں تو ڈرانے ہاں. کیڑی رات برکت والی فیہا یفرق کل امر حکیم. اس رات دے اندر سارے فیصلے کیتے جاندے نے. اس رات دے دو نام نے, دو, ایک ہے لیلہ مبارکہ, ایک ہے لیلۃ القدر. ایک نام ہے تقدیر والی رات, دوسرا نام ہے برکت والی رات.
دو نا فرمایا اس رات نو کلو امر اگے بھی پڑھیا کلو امر من کل اتھے کلو امر سارے فیصلے کیتے جاندے نے سارے فیصلے کیتے جاندے نے فیصلے کون کردے فرمایا امر من عندنا اے فیصلے اسی کرنے اسی انا کنا مرسلین انہاں فیصلے انو زمین تے لگے آندے نے ساڑھے بھیجے ہوئے فرشتے آندے نے فرمایا رحمتم من ربک انہو هو السمیع العلیم اے سارے فرشتیوں دا فیصلے لگے آنا توڑے رب دی رحمت ہے اور بات تیرا غور کر دے ڈایا نے اس رات دی اندر سارے فیصلے آندے نے سارے تو مراد دیئے حضرت عبداللہ بن عباس رضی اللہ وضاحت کر دیتی ہے فرمایا پورے سال دے فیصلے ایسا دی لیلۃ القدر جڑی کہ رمضان دے آخری عشرے دیاں تاک راتاں دے وچوں ایک رات ہے اس رات تو لے کے اگلے سال دی رات لیلۃ القدر تک پوری زمین تے ساریاں مخلوقاں دے بارے جو بھی ہونے اس سارے فیصلے نازل کیتے جاندے نے اے سال اینیاں بارشاں پینیاں نے اے سال اینیاں دھوپاں پینیاں نے اے سال اینیاں فصلاں ہونیاں نے اے سال اینے زلزلے آنے نے اے سال اینے طوفان آنے نے اے سال اینے فتنے کھڑے ہونے نے اے سال اینے بچے بچیاں پیدا ہونے نے اے سال اینے فوت ہونے نے اے سال فلاں کا منائے ساری زمین دیا مخلوقاں دے سارے سال دے سارے فیصلے اتر دینے تے اس رات نو اتر دینے کل امر من کل امر سارے فیصلے ایک بھی پیچھے نہیں ادھا بھی پیچھے نہیں ادھیوں ادھا بھی پیچھے نہیں سارے فیصلے پورے سال دے ساریاں مخلوقاں دے فیصلے اتر دینے اس رات نو اتر دینے میں قرآن پہ پڑھنا ماں اور قرآن کہہ رہا ہے سارے سال دے فیصلے مرن جین دا فیصلہ رزق تقسیم دا فیصلہ ہر فیصلہ اس رات نو اتر دائے ہونو کیڑا فیصلہ باقی رہ گیا جڑا شب رات نو نازل ہونے نعوذ باللہ نعوذ باللہ اللہ نو پلے کھانا کیا کلو عمر کے فرما دیا یہ دسنا چاہتے ہو لوگ نہیں جی نہیں شب رات نو کئیاں دے پتے لگ دے نے کئیاں دے چڑھ دے نے جیری زندہ دریا کھول دے لوگوں نو دسنا چاہتے ہیں کہ قرآن غلط کہہ رہے ہیں تیرا مولوی ٹھیک کہہ رہے ہیں تو لوگوں نو دسنا چاہتے ہیں رب نو قرآن نازل کر دیا غلطی لگی ہے تیرے مولوی دی گل سچی ہے قرآن کہے کلو امر من کل امر کل دا ترجمہ کر کی کرے گی اور ساڑھے پنجابی کی نہیں اسی آندے کلو ہم فیصلے کہنے یا کئی مرتبہ کے نہیں کی منہ دا سارے ٹوٹلی سارے فیصلے ہن جڑی استثنائی صورت کڑنے دی کوئی ایت پڑھ حدیث پڑھ اچھا ایدہ نام کی ہے شب برات شب فارسی دا لفظ برات عربی دا تے شریعت تے فارسی چتری نہیں شریعت تے اتری عربی چھے او کہ سمجھ امدی جے کہ نہیں پہی کل نو تو سفیر کو لے ہونا ہے جو ہی شبرات ہونی ہے تو ایک گل یاد نہیں رہنی اللہ اکبر یاد رکھنے واسطے نا میاں محبوب عالم صاحب اور بھائی عبداللہ صاحب یاسین عبداللہ کیسٹالے اے ماشاءاللہ ریکارڈنگ کر رہے ہیں انہاں کو جا کے نا اپنے موبائلہ دی میمری چھے تو سب تخریق کرانی ہے انہاں تو بار بار سننا تاکہ تو نہیں یاد ہوئے جو ہی شب برات آئے ٹھک ٹھک لوگ کا جواب دیں دے رہا اللہ اکبر حضرات
ہن بات تے غور کرنا پہلی صدی دوجی صدی دے اندر جنیاں حدیث دیاں کتاباں نو محدثین نے بلسانید مدبر فرمایا ہے انہاں کتاباں دے اندر اے شب برات دا کوئی تذکرہ ہی نہیں ہاں البتہ جڑیاں اس تو اگلی صدی دے اندر اس تو اگلی صدی دے اندر جڑیاں اس تو اگلی صدی دے اندر کتاباں لکھیاں گئیاں نے انہاں دے اندر تذکرہ آ گیا ہے یعنی یہ ساریاں من گھڑت ضعیف روایتاں نے ایک بھی شب برات دے بارے روایت صحیح سند تو ثابت نہیں ماشاءاللہ ماشاءاللہ تواڈے دلاں دی تڑکن حضرت مولانا محمد یوسف پسروری صاحب حافظہ اللہ تشریف لیا چکے نے اب اے لوگ جو ہی آئے نے سارے دے چہرے تے مسکراہٹ آ گئی کہ ساڈا شیر آ گیا شیر آ گیا پھر اللہ اکبر اللہ اکبر حضرات ذرا ہن بات تے توجہ فرما دے نا آج میاں عمران صاحب باہر ہی بہرے سن جدوں طالب علم تقریر کرن لے ویکھ لو پسری صاحب نال ہی اٹھ کے اندر آ گئے کوئی گل نہیں میاں صاحب مار لو رو جنا مارنا حضرات ذرا بات تے توجہ فرما دے نا آج بات تے غور کر دے جانا اچھا میں جمعہ پڑھا سی تے جمعے وچ بلا میں کی کیا سی کہ جڑا مضمون شروع کیتا نا ایتھوں ہی شروع کراں گا او میں کیوں نہیں بیان کیتا میں اس واسطے تانوں آکھیا سی 100 بوری اکٹھی کر دیو گے تے بیان کراں گا تے جے نہ کیتی تے پھر بیان نہیں کرنا ہن جنی دیر 100 پوری نہیں کرو گے مضمون تانوں سنانا نہیں باقی حضرات اج میں لیٹ بھی تاں ہویا لینٹر پواندا رہیا مسجد ہاں نہیں ذرا توجہ حضرات ذرا بات توجہ فرمان دینا کیونکہ آجی صاحب نے میں کہا سی 100 بوری دیاں گے 100 تے 50 ہی مر کے 50 تو ہی تھلے رہے حضرات ان بات تک ہاں پسروری صاحب ہوندے 100 چھڑ کے 400 ہو جاندی انہاں توڑ کو تکے نہ کڑا رہے وہ پائیا تے پیسہ عاشق ہے کوئی رنگ روپ دا بھی فرق ہوندہ ہے نا کی کریے ماں بھی کو مال نہ کری ماں چاہ ناصر مدنی کو پوچھ حضرات بات را توجہ فرما دے جایا جے بات غور کر دے جانا جڑی میں بات کر لگا تے توجہ فرما دے جایا جے ہن عرض کر دیتا ہے کہ شب برات دی شریعت اندر کوئی حقیقت نہیں عام راتاں جیسی رات ہے فیصلے سارے کیڑی رات پہ نازل ہوندے نے من کل امر فیہا باذن ربہم من کل امر ہن اے لیلۃ القدر کیڑی رات ہے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے یہ نشانیاں بیان کر دیتیاں میرے پیغمبر فرماندے نے اس رات سکون رات ہوئے گی اس رات نو ستارے نہیں چڑھن گے تو کئی مرتبہ آسمان تے نظر مارے آگ دا گاڑا بڑی تیزی نہ جاندا ہے ویکھیا جے کدی او کی ہوندا ہے او پتہ کی ہوندا ہے وَلَقَدْ زَيَّنَّا السَّمَاءَ الدُّنْيَا بِمَصَابِيحَ وَجَعَلْنَاهَا رُجُومًا لِلشَّيَاطِينِ اللہ پاک ارشاد فرما دے نے فرمایا آجڑے ستارے نے انہوں اساں اسمانہ دی زینت بنایا ہے زینت ہون ساڑے نات خان چونکہ ساریاں ناتاں نہ انہ تحقیق دے کرانی نام نات دا ہوندہ ہے ہندی مبالغہ رہی ہے نام نات دا ہوندہ ہے ہندہ شرک ہے تے تساں کیڑا لفظ سمر کے سبحان اللہ کہنی تو ہاں تے سرتے کہنی تو ہاں تے سرتے کہنی سر چنگی لگی سبحان اللہ حالانکہ توڑی سبحان اللہ پتہ کی ہوندی ہے سبحان اللہ میں نہ جو تو کہہ رہے ہیں ٹھیک کہہ رہے ہیں جند جان جدنا لونا ادنا محمد سونا نکلی ہے کہ نہیں توڑی سبحان اللہ تو انہوں کوئی پتہ نہیں لگا لفظ میں کی تو صرف سرتے سبحان اللہ کہیں حالان لفظ کی ہے توڑا عقیدہ لٹ گیا لفظ
جند جان جدے نام لونا ہے فرمایا کل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للنبی ٹھیک پڑھے ہمیں ٹھیک پڑھے ہمیں و مماتی للہ رب العالمین سونیا تسی کہہ دیو میری نعمت تے میری قربانی تے میری جند جان کدے نام اللہ آکھے اللہ تسی آکھو للنبی عقل ہی کوئی نہیں کی بیان کرن رہے لوکاں دے سامنے تے تو انہوں ہی سمجھ نہیں آتی سر آواز تے سر تے سبحان اللہ اگو پھر نات خان کے دا ہور کھچ کے کہے اوچی میں نو ایک حدیث دسو پوری شریعت چو اجتماعی ذکر کروانا اجتماعی ذکر کروانا اے حدیث ہو دین میں نمیں کم کرن رہے ہو مجمع آپ کوئے جویں نبی پاک نے حدیث بیان نبی پاک نے فرمایا درس دیتا صبح ایک بندہ گائے لے کے جا رہا سی تھک گیا اتے سوار ہو گیا گائے انسانہ دی طرح بولی میں نو رب نے تیری سواری واسطے پیدا نہیں کیتا صحابہ نے کہا سبحان اللہ کیوں کیا گل ایمان تازہ کرنا لی سی گل دی سمجھ آئی پھر انہوں سبحان اللہ کیا آپ نے منع نہیں کیتا انہوں آپ کیا ہے لیکن بندہ کبھی آکھو سبحان اللہ اجتماعی ذکر کروانا پوری شریعت سے کروایت دے دو میں بھی لوگوں کو کرواما کرا یہ دوتے ساڑھے علماء دے فتوے موجود ہیں بڑے بڑے جید موجودہ زمانے دے علماء اور انہا چیزاں نہیں سانو گھر سمجھت تو قاصر کر دیتا ہے اساں جل سے صرف رولے دا نہ رکھے ہاں کو دلائل آئے لے دلائل تو سر چنگا پارا کو بغدر چھوٹے ہے پارا بغدر چھوٹے ہے وہ دی تائید کراؤ لوگاں تو جی میں ساڑھے پسرون شاہ دی آتے کو چنگا دلیل ٹیکا کہ بولو دسو گا ٹھیک ہے کہ نہیں بلاؤ جواب لو یہ تے خطبے جمعہ بھی لینا چاہے تھے اللہ اکبر حضرات ان بات نہ مقصد اگر عوام نو جگانا ہی مقصد ہو گئے تو انہاں دیا کئیاں تقریریں تو سن لو انہاں دا ایک سٹائل ہے جدو چنگا کھچ کے دلیل سٹن گے اور دسو گا ہے کہ نہیں آپ ہی تجھے بولو گے آپ ہی جاگ پو گے حضرات ان بات نہ توجہ فرما دے گایا جے بات تیرا غور کر دے گایا جے جیڑی بات پر میں توڑی توجہ دے لانا چاہنا اللہ واسطے کو بندہ میرے کے بڑے خلاف ہے تاڑی مہربانی اس گل تو خلاف نہ ہویا جے کوئی اور بنا بنا لیا کیونکہ شریعت ہی گل ہے اللہ اکبر حضرات ان ذرا بات توجہ فرما دے جایا جے میں عرض کر دیتا ہے صرف سر وال نہ ویکھیا کرو دلائل وال ویکھیا کرو دلائل وال ہن جڑی میں گل تواڈے سامنے بات بیان کر لگا وا فرمایا انا فرمایا من کل امر اوتھے فرمایا فیھا یفرق کل امر حکیم رب العالمین فرما دے نے اے رات جڑی لیلۃ القدر یہ دے اندر اے سارے فیصلے کیتے جاندے نے پھر لیلۃ القدر کیڑی ہے میرے پیغمبر نے نشانیاں دسیاں نے اس رات دے اندر ستارے نہیں چڑھن گے ستارے کی نے نبی پاک فرماندے نے جدو شیاطین جاندے نے اسمان دے قریب فرشتیاں دیاں گلاں سناندے واسطے انہاں نوں او ستارے توڑ کے مارے جاندے نے ستارے توڑ کے مارے جاندے ہیں اس ستاریاں دا مقصد اسمان دی زینت دوجا مقصد شیطاناں نو پجھان واسطے ستارے توڑ کے مارنے لیکن اے نہیں اور جویں وہ ایک لفظ یارو عرش سجدہ ہی نہیں سونیا تو آج عرش سجدہ ہی نہیں کوئی آندہ فلک سجدہ ہی نہیں تو فلک تے اللہ نے تاریاں نہ سجایا ہے کوئی اندر سجدہ ہی نہیں اللہ دی ذات جڑی خالق ہے وہ دینا نہیں سجیا تو مخلوق نہ سجے گا کیسی
جتنی گل شریعت بیان نبی پاک دا بہت بڑا مقام ہے لیکن اللہ توتے نہیں. حضرات ان بات غور کر دے جایا جے ستاریاں دا مقصد ہے کہ تاں توڑ کے تارے مارنے لیکن جڑی لیلۃ القدر دی رات ادھر ستارے نہیں ٹوٹ دے. کیوں؟ ادھر زمین تے فرشتے اتنی تعداد وچ آئے نے کسے شیطان دی جرت نہیں تاں جائے. فرشتے اتنے آگے نے کسے شیطان دی جرت ہی نہیں اٹھتے جاتے. اس واسطے اس رات نو ستارے نہیں ٹوٹن گے. ایک کو دی نشانی رات سکون والی ہوئے. اگر سخت گرمی بچے تے ادھر گرمی دی شدت کٹی ہوئے. سخت سردی ہے تے سردی دی شدت کٹی ہوئے. پر سکون رات ہوئے. صبح سورج نکلے گا بغیر شعاواں تو. پتا جے صبح سورج نکل ہے وہ دے وال نظر پر کے نہ میں ویکھ سکنا نہ تسی ویکھ سکتے کیونکہ کوئی شعاواں پیندیاں. لیکن لیلۃ القدر دی صبح نو سورج تسی اس طرح ویکھو گے جویں چن نو بڑے آرام نال دیکھ لیں. نشانیاں نبی پاک نے دسی. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں کہ ایک سال میرے پیغمبر نے فرمایا میں اللہ پاک نے لیلۃ القدر بخائی خواب اندر لے کر میں بھول گیا ماں. البتہ ایک نشانی یاد رہ گئی ہے. وہ بھی صبح نو میں کیچڑ میں سجدہ کر رہا. صحابہ کہندے نے سا غور کر دے جانا ہے کیڑی رات میرے پیغمبر فجری فجر نو سجدہ سیرت کیچڑ میں کر دینے. ابو سعید خدری فرماتے ہیں 21ویں رات دی صبح آئی نبی پاک علیہ السلام دی سونے پیغمبر اسلام دی مسجد دی چھت جڑی چھپر سی کھجور دے کھگیاں دا بارش پئی پانی گریا سجدے والی جگہ تے پانی گریا چکی کیچڑ بن گیا. آپ نے سجدہ کیتا کیچڑ لگ گیا. صحابہ کہندے نے یقین ہو گیا ایسا لیلۃ القدر 21ویں رات. پھر اس تو اگلے سال 23 پھر ایک سال 27 میں آئی. ابی بن کعب نے قسم اٹھا کے کیا میں قسم اٹھا کے کہنا 27 میں. کئیوں نے پریکھا لگ گیا انہاں کیا ساری عمر ہے ہی 27. ابی بن کعب نے او سال دی قسم چکی سی ساری زندگی دی نہیں. جے ساری زندگی دی کرو پھر دو حدیثاں دا کی کرو. ساری حدیث کو ملا کے فیصلہ کر یعنی لیلۃ القدر پھر کے آندی ہے. اس واسطے نبی پاک فرماندے نے کہ تسی اینو آخری عشرے دیاں تاک راتاں دے اندر تلاش کرنا ہے. ہن میں عرض کر لگا واں کیویں تقسیم ہے. مثال دے طور تے بندے دے مقدراں دی اندر لکھیا 60 کروڑ دا رزق ہے. اس رات نو فیصلہ کیتا جاندا ہے کہ 60 دے وچوں اینو اے سال دا کنا رزق دینا ہے. تیری رزق اللہ عورت دے مقدراں چ نہیں لکھیا جاندا. ماں دے شکم اندر ہر بچے دے مقدراں اندر رزق لکھیا جاندا ہے پاویں مرد دے پاویں عورت حتیٰ کہ جے کو خوش رہا تے اودے وچ بھی لکھیا جاندا ہے. مشہور ہے کہ رزق عورت دے مقدراں چ ہوندا ہے. مشہور ہے نہیں بھائی. بچہ خواہ مرد خواہ عورت خواہ مخنث خواہ مخلصہ ہر ایک دے مقدراں چ. ہاں اے میرے مالک دی مرضی تھوڑا لکھے بہتا تو دی مرضی. اللہ اکبر. ہن جڑی تقسیم ہونی ہے احسان کنا دینا او تقسیم دی رات لیلۃ القدر. ہن میرے نبی دی حدیث سنیا جی انہوں سمجھا کے گل میں موقع لگا کیونکہ مولانا نے میرے خیال اگے بیان کرنی کی طرح. اچھا ماشاءاللہ ماشاءاللہ. ہاں جی توجہ نہیں ہاں جی توجہ کرے بوری پوری. اچھا چلو ٹھیک ٹھیک ہو.
جب بوریاں پوریاں کر دو تو میں آپ ہی ٹائم دے کے آ جائیں گا پھر تو باقی مضمون سنا دیں وہ 50 بھی پوریاں نہیں سر میرے خیال 47 ہوتا ہے اللہ اکبر اچھا ہاں جی توجہ ہوئی توجہ رزق دی قسمت بنان دی گل ہون لگی جی قسمت کیویں بنانی ہے بڑا ہو جڑا قسمت ماشاء اللہ برکت ماشاء اللہ پڑھیا نا عاشق عاشق بھائی ليلۃ القدر دی رات ہے لیندے نے تے منگتے نہیں 36 ہو گئی اور 10 پائی اوپر تو آ گئی یہ کہہ دیا کام 46 ہو گئی 47 ہو گئی میرے رہ گئی میں تو کیا سی نا مسلوی صاحب تے پیسہ عاشق ہے ليلۃ القدر دی رات منگدے جے ہاں جی ہن ذرا سمیٹاں گل پر مینوں نہیں پتا جنہ جنہ لکھایا آپ ایمانداری نہ دے بس ٹھیک ہو گیا ٹھیک ہو گیا ٹھیک ہو گیا حضرات ماشاءاللہ ماشاءاللہ اللہ برکت اور ٹھیک ہو گیا ٹھیک ہو گیا ٹھیک حضرات ذرا ہن بات توجہ فرما دے رہا جے بات غور کر دے جانا مثال دے طور تے ایک بندے دے مقدراں دے اندر حدیث میں لگا ہاں پڑھن تقسیم کر لگا اللہ تقسیم کیویں ہونی ہے مسند احمد دی حدیث ہے میرے پیغمبر فرماندے نے ان غاد الشهر قد حضرکم فیہ لیلۃ خیر من الف شہر فرمایا مہینہ تواڈے کول آ گیا جدے اندر ایک رات جڑی 1000 مہینے تو بہتر ہے فرمایا من حرم فقط حرم خیر کل جڑا جدے تو محروم رہ گیا وہ ساری خیرات تو محروم رہ گیا یعنی جڑا اس رات تو محروم رہ گیا اس رات کو اگے میں حدیث میں بیان کر جاگیا نہیں حاضر ہویا نہیں اس رات کو اور ساری خیروں تو محروم رہ گیا کیوں ایتھے تو کسی چیز دی تقسیم ہوندی ہوئے بھائی ایتھے سارے مسجد چاجو سائیاں والی مرکزی مسجد دے اندر ایتھے پلاٹ تقسیم ہونگے ایتھے مقام تقسیم ہونگے تے ملنا اونوے جیڑا حاضر ہے جیڑا حاضر تے جیڑا حاضر ہی نہیں تے ہن ایڑی تقسیم ہونی ہے نا جن نے تقسیم نو لے لیا انہیں بنا لئی قسمت یہ دا مطلب ہے قسمت بندہ اپنی آپ بناندہ ہے جڑا چھال مار کے پرن ٹوٹ گیا انہیں قسمت کس طور بنا رہی ہے اے رات جے قسمت بنان والی قسمت بناندہ بندہ اپنی آپ تے بناندہ طریقہ کی ہے لیلۃ القدر نو جاگے تے جاگ کے کرنا کی ہے موٹر سائیکل دی کالا دے بیسری سارے فیصلہ بازیاں گلیاں کماندہ رہے میں جاگیا اما میں ساری رات جاگیا جاگنا کی رہے
जागना किवें में, जागन दा तरीका सीखो, किस्मत बनाने दा तरीका सी। फरमाया नबी पाक अलैहिस्सलाम फरमांदे ने मन काम लैलतल कद्र ईमानम मख्तिसाबन गुफिर लहू मा तकद्दम मिन ज़ंबे, जेड़ा ईमान दी हालत अंदर सवाब दी नीयत जागिया, सवाब दी नीयत जागिया, मन काम जाके क़याम कीता, मन जालस लैलतल कदर नहीं कि जिन्हें लैलतुल कदर जलसा कीता कराया, जलसा नहीं, मन काम क़याम पूरा साल जलसे करो, लेकिन ताक रातां जलसे दियां नहीं, क़याम दियां ने। मैंने तो जलसे सदिया पर मैं जलसे दा रद्द कर दिया, जे जलसा नहीं ते आया की लेने, आ खबर दे आया था, खबर दे आया कि ताक रातां जलसे दियां नहीं, क़याम दियां ने। मुंडे साडे क़याम करन आ गए ने, माशाअल्लाह कारी साहब अगे पढ़ाण डे ने, बुढ़े बुढ़े बाबे सब खलोते ने, मुंडे पीछे बैठे ने, चूंकि ताक रातां दा क़याम लंबा होना है, जदों कारी साहब कूद चले दौड़ गया, ये क़याम हो रहा है, क़याम हो रहा है। हज़रात बात गौर करें, जे रातां जलसियां दियां नहीं, चलो ज्यादा तो ज्यादा तुसा करना इन्ना कर लो, एक खतीब रख लो जेड़ा तुम तरीका कार इबादत दे दसे, इस रात दे मुतलका खबर दे दर सुनो, उस तो बाद क़याम लंबा, अफदल सलात तूलुल क़ुनूत, अफदल नमाज होवे फजीलत वाली नमाज, अफदल इसमें तफजील दा सीगा है, अफदल इसमें बहुत ज्यादा फजीलत वाली और नमाज जिदा क़याम लंबा होवे, क़याम जमात ना करो बहुत अच्छी, नहीं मिल सकी जमात कर ली, नहीं कुरान होता उत्तों देख के पढ़ लो, क़याम च नफली जायज उत्तों देख के पढ़ लो। लंबा क़याम करना, लंबा क़याम करना, जदों दो रकातां पढ़ के थक जाओ, नाल चाह वगैरह का इंतजाम कर लो, चुस्ती आ जाए, नाल को दही भल्ले बना लो, नाल को फ्रूट चाट बना लो, खान पीन बना लो, बड़ी चंगी गल। अच्छा मैं लगा दस, हाँ मैं कर लगा, हाँ जी गल जी कर लगा, की गल कर रहे नबी पाक अलैहिस्सलाम फरमांदे ने, अगर तुहानू पता चल जावे कि मस्जिद दे अंदर आया तुहानू बकरी दे खरोड़े मिले ने, फरमाया तुसी मस्जिद दे अंदर आओ, भावें तुहानू गोडियां परने रिड़ के आना पवे। इहदा मतलब हदीस चों साबित हो गया किसी नू मसीते सद्दण वास्ते लालच देना जायज़ है। मस्जिद में क़याम कराने वास्ते मियां इमरान साहब कह दें जेड़ा इत्थे क़याम करेगा नू मठियाई भी खवावांगा, जेड़ा इत्थे क़याम करेगा चाह भी पियावांगा, इसदा मतलब है जायज़ है। हदीस आ गई तुहाडे सामने, नहीं समझ आउंदी इत्थे चुप ही हो गए सारे। लालच देना जायज़ है, हदीस चो साबित है। हज़रात लालच दे के लोकां नू सदो, क़याम कराओ क़याम, हुण जदों थक गए हो ज़िक्र कर लवो, दुआवां कर लवो दुआवां। हुण जेड़ा बंदा जाग के क़याम करदा है, ज़िक्र कर रहा है, दुआवां कर रहा है, अल्लाह पाक उहदे मुकद्दरां दी तकसीम कर देंदे ने। ये जागदा है पिया, जागदियां दियां कट्टियां, सुत्तियां दे कट्टे, ये मुहावरा है, हर जबान का मुहावरे अपनी अपनी जबान दे याद रखा करो, ये जीनत होती है। मुहावरे ते तमासील हर जबान की जीनत होती है, क्योंकि कट्टियां नाल कट्टियां महंगियां होंदियां ने, उन्हां नाल जिक्स वधदी है। कट्टा ते कदा रख लिया, बाकी काटू दा माल। हज़रात जेड़ा जाग रहा दी किस्मत बन गई, उन्हें अपनी किस्मत बना लई। सवाल पैदा होना तुहाडे दिमागां च, मौलवी साहब किवें दी गल करदे हो? आ जेड़े मुनकर ने सारे सुत्ते ही हुंदे ने सारी रात, कई जागण दे उन्हां नूं घट रिज़्क मिलिया, जेड़े जागण जेड़े सुत्ते पे ने मुनकर उन्हां नूं बहुता मिलिया।
انہاں جنہ بھی مل جے جڑا جاگ کے لوے گا تھوڑا ملے گا وہ برکت ہوئے گی سکون ہوئے گا تے جڑا جاگیا نہیں پاوے بہتا مل جائے گا سکون کوئی نہیں برکت کوئی نہیں روندہ ہی نظر آئے گا پاوے روزانہ دا کروڑ کمائے سمجھ آئی ہے کہ نہیں اور گل سمجھ آگئی جو مقدر بناندہ کون ہے اللہ مقدر دی تقسیم دا نا قسمت ہے قسمت بناندہ بندہ اپنی آپ تے قسمت بنان والی رات کے لیے لیلۃ القدر شبرات نہیں لیلۃ القدر تے لیلۃ القدر 5 راتاں چک رات پھر کے ہوندی ہے کدی کوئی رات یہ دا مطلب ہے قسمت بنان واسطے 5 راتاں جاگنا ہے جا کے کرنا کیے قیام جا کے کرنا کیے ذکر اذکار جا کے کرنا کیے دعا جا کے کرنا کیے استغفار جا کے کرنا کیے اللہ نو منانا اللہ میں تو انو سارے انو دین سمجھن دی توفیق دے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین میں پڑھا بچے نے سوال کیتا سی جند جان قرآن پاک نے کیا قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی سونے تسی کہہ دیو میری نماز میری قربانی میرا جینا جند جان کی مطلب ہے زندگی جینا مرنا میرا جینا میرا مرنا للہ اللہ واسطے اللہ واسطے اللہ خالق ہے کیونکہ یہ بدنی عبادت ہے اور بدنی مالی قولی عبادت التحیات للہ والصلاوات والطیبات یہ وہ آتھانا ہوتا ہے ہر گل للہ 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 یہ ساری عبادتاں کدے واسطے اللہ واسطے اس واسطے یہ جملے انہاں جملے جڑے اے لفظ نے نا ہاں اے کبو میری جان میرا جینا مرنا عبادت اللہ دی اطاعت نبی دی واسطے میں جینا مرا گا نبی دی اطاعت کر دے ہن گل دی سمجھ آ گئی ہاں قربان کدے واسطے قربان کیڑی گل دے جو تسی سنو نا جو تسی حکم دیو گے حکم اتے قربان کی آ گئی اطاعت ٹھیک ہو گیا اطاعت ہی آ گئی نا پہ ساڑھے مال جان پڑھے قربان جو ماں پیو قربان جو حکم دیو گے اسی تواڈے حکم تے سب کچھ قربان کر دیں گے آ کی کیا اطاعت جی بڑی اچھی گل ہے میں بچے دے خوش ہویا جڑا ذہن اشکال ہوئے وہ سوال کر لو اور تیری کوئی اشکال پیدا ہویا کی وہ آگ دا ٹکڑا ہوندہ ہے نا تے ہوا جنی پیدی راہ چی بھٹ جاندہ ہے شیطان نو بج دے جیڑے شیطان اتے جاندے نے اسمان دے قریب جا کے فرشتے اندیاں گلہ سنن جاندے نے چرا کے لے ان واسطے انہوں نے تارے مارے جاندے نے ستارے توڑ کے مارے جاندے نے کئی شیطان سڑ جاندے نے کئی مر جاندے نے کئی بچ کے آ جاندے پھر آ کے کاہنہ دے کرنا ویچ ایک گل سچی سو چوٹھی نہیں بچے نے سوال کیتا ہے سنجیدگی نظر کیا جی اور تو کوئی اشکال نہیں بارک اللہ